کفن تے لیاؤنا۔ چودھری بھائی، اک وار سناؤ ہاں۔ وکھائے کوئی نہ، پراں بہہ جا، نہ کر میرے نال۔ سمجھ آئی؟ خیر ہے نا؟ میں قسم شیبو پٹکار مارنا، اوتھے لگے جانا۔ ہاں، میں اوتھے لگا جے، میں کنک کو نہیں کھاندا ہے نا، میں اوتھے لگا جانا۔ ایتھے پڑے لگ گیا، او میدان ہی آ جا۔ 1.5 سال پہلوں وی توں انجے اوئے، ہور کر لگ گیا ٹائم، نکا ہی سے۔ نکا کے 1.5 سال پہلوں پیا نکا، ایہو گراؤنڈ آ، ایتھے تینوں میں پٹیا۔ آ جا، آج مڑ کو آ، او کو تے آ میدان، آ جا۔ آ جا۔ ویکھ لئی۔ ویکھ لئی، آ جا۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ بیسٹ آف تھری ہونی چاہیدی۔ او ڈن کرو تسی۔ میں پچھلے سال والی ویڈیو وی لا چھڈی۔ لگ جائے جی، پتہ لگ جائے، آ جاؤ۔ میں ویڈیو چاڑھ چھڈنی آ۔ یار، چاڑھ چھڈے یار، کوئی مسئلہ ہے؟ آ جاؤ تسی۔ ایہہ کردا پیا عادتاں۔ اج توں 1.5 سال پہلوں وی ایہدا میرا میچ ہویا سی کبڈی دا، محسن ٹوپا ریفری آہی۔ انج ہی گل ہے؟ بالکل، بالکل۔ اللہ جنتاں گھر کرے بھائی، خدا یار وی زندہ آہی۔ اودوں پتہ ہی اندر بہہ کے فون تے دی گپ لگے آہی، فون ختم ہویا تے ایہدی میری اڑ پھس بن گئی تے ایتھے ٹوپا ریفری آہی۔ مینوں یاد ہے بالکل۔ کڈھ کے سروں سٹیا ہی نہیں سٹیا؟ اوئے، او ہور گلاں آڑو نکی، میں سوہنا ہی تہاڈے نال۔ اج وی بیسٹ آف تھری ہونی ہے۔ آ جاؤ، میرا کوئی مسئلہ نہیں۔ آ جاؤ، آ جاؤ۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ لو جی، میں پرانی ویڈیو وی پہلوں لاواں گا، فیر جیہڑی اج والی ویڈیو بنانی ہے نا، او وی لاواں گا۔ میں پینٹ لاہ لاں، میں ٹراؤزر پا لاں۔ آہو، آہو، صحیح ہے۔ آ جاؤ۔ میں پانی چلو، اگلا۔ ہاں جی۔ ہو گیا شروع؟ او، میں شروع۔ سامنے کھلو، سامنے۔ سامنے۔ اے تے ہتھ جانا ہوندا، باقی توں او کھلونا کیہڑا؟ توں ایڈا سہیلا سیرے والا۔ سہیلا سیرے۔ سرتیاں ویکھ۔ ہاں، لگ گیا ہتھ، لگ گیا، لگ گیا۔ اے تیری۔ جا راضی آں تیرے تے۔ جیویں آواز آوے فیر چنڈ ہی ہوندی ہے۔ چلو جی۔ جے ڈاک توں مارے، نفیس گجر بننا۔ نہیں، نہیں، او نہیں۔ او کوئی نہیں، مشرف جنجوعہ جیہڑا بک لاپ لیا، چھٹینا کوئی نہیں، اینوں تے چھانڈا ماریا پراں۔ ہاں، کوئی نہیں نالے۔ چلو جی۔ ہاں۔ ہن او گل نہیں رہی۔ مگر ہونا کی ہے؟ نہیں، سٹنا نہیں، ہن پھڑ لے۔ دوبارہ۔ رکھدا شیر وانگوں جاپھیاں تے، چیتے وانگ دلیری وکھاندا۔ ہائے، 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 ہائے۔ واہ، گوندل واہ۔ کوئی مسئلہ ہی نہیں، تو آ لینے آں جناب۔ تڑپیا سی ہے۔ کوئی نہیں، کوئی نہیں، شاید ادھر آ توں۔